کعبے نو آن سجایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم۔ کعبے نو آن وسایا سونے محمد نے، دکھیاں نو گل نال لایا سونے محمد نے۔ سونے میرے آقا دیاں باتاں اچیاں، شب معراج ملاقاتاں اچیاں۔ سونے میرے آقا دیاں باتاں اچیاں، شب معراج ملاقاتاں اچیاں۔ واہ کیا رتبہ پایا سونے محمد نے، دکھیاں نو گل نال لایا سونے محمد نے۔ جانوراں آپ نال کلام کیتے نے، شجراں نے جھک کے سلام کیتے نے۔ جانوراں آپ نال کلام کیتے نے، شجراں جھک کے سلام کیتے نے۔ پتھراں نو کلمہ پڑھایا سونے محمد نے، پتھراں نو کلمہ پڑھایا سونے محمد نے۔ دکھیاں نو گل نال لایا سونے محمد نے۔ تیاں نماڑیاں نو مار دیندے سن، تیاں نماڑیاں نو مار دیندے سن، بیٹیاں بیچاریاں نو زندہ گاڑ دیندے سن۔ تیاں دا مان ودھایا سونے محمد نے، تیاں دا شان ودھایا سونے محمد نے۔ دکھیاں نو گل نال لایا سونے محمد نے۔ کعبے نو آن وسایا سونے محمد نے صلی اللہ علیہ وسلم۔